السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وعلى آلہ واصحابہ اجمعین۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ سبحانک لا علم لنا، اللہم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ صدق اللہ خالق مولانا العظیم۔ توحید کی امانت ہے سینوں میں ہمارے، توحید کی امانت ہے سینوں میں ہمارے،
آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، اول حمد خدا دیتائیں جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا، کسے میدان نہیں ہر قابل صد احترام بزرگوں، عزیز بھائیوں، نوجوان محبوب دوستوں، واجب الاحترام میری معظمات مکرمات روحانی ماؤں بہنوں بیٹیوں، مختصر حمد و ثنا کے بعد درود و سلام نبی مکرم رحمت دو عالم آقائے دو جہاں سرور کون و مکان نبی کریم رؤوف الرحیم حبیب خدا محبوب کبریا حضرت محمد مصطفیٰ، پڑھیے درود پڑھیے، سارے پڑھیے، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ واسطے آج کی یہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس اپنے برادر مکرم فاضل نوجوان مبلغ اسلام حضرت العلام حضرت مولانا حافظ محمد عرفان صاحب دامت برکاتہ العالیہ دی پرخلوص دعوت حاضر خدمت ہاں۔ یادگار اسلاف استاذ العلماء حضرت مولانا ڈاکٹر منظور احمد شفیق صاحب رحمہ اللہ تعالی دا شہر ہے۔ استاذی مکرم، برادر مکرم، میرے مربی اور مشفق شیخ الحدیث پر تفسیر حضرت مولانا عبدالوارث ظہیر صاحب حافظہ اللہ تعالی دا شہر ہے۔ اللہ پاک ڈاکٹر صاحب دے درجات بلند فرمائے تو حضرت شیخ صاحب نو ایمان سلامتی والی لمبی زندگی نصیب فرمائے۔ آپ حضرات دیکھ رہے ہو شیر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے، اور تھوڑی دیر دے بعد
قاری القرآن فاضل نوجوان حضرت مولانا قاری زبیر احمد قاسمی صاحب بھی تشریف لے آنگے۔ اللہ دے حضور دعا ہے کہ مولا کریم علماء دا آنا بیان کرنا آپ حضرات دا مل بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ ٹھنڈی آمین کہی نے، یہ سانجی جی آمین ہے، یہ دے اندر کسی دا اختلاف نہیں۔ مسجد دا نام بولو یار، ٹیکا ٹوکا چھڈو گے نا تو پھر بولنا، پھر تھوڑا جا بولنا، تھوڑا جا اگے ہو جاؤ، بزرگ جڑے ہیں نے وہ بیٹھے رہن۔ مسجد دا نام توحید تے جلسے دی سرخی جڑی مین ہے او دا نام بولو یار، سیرت النبی۔ اجے بھولے بیٹھے ہو، اگے کی بنے گا؟ مسجد دا نام توحید ہے۔ میرے ذہن دے وچوں نام نکل چکیا سی، اور راستے دے اندر پوچھیا تے ایک مولانا صاحب سن، انہوں نے آخیا جی اساں اوتھے جانا ہے جتھے جلسہ ہو رہا ہے، وہ آندے نے مسجد صدیقیہ چ ہو رہا ہے۔ میں کہ صدیقیہ چ ہو رہا ہے، میں چل جو دو دسیا وہی صحیح۔ مسجد دے دروازے تے حاضر ہویا تو اوپر لکھیا جامعہ مسجد توحید اہل حدیث۔ داخل ہوندیاں ہوندیاں ذہن بھی بدل گیا، سوچ بھی بدل گئی۔ میں کہ مالکا اج مسجد توحید تے گل بھی توحید دی ہوئے، پھر جدو آیا پھر سیرت دی گل کران گے۔ نام جو ایسا لکھے ہے، مولوی جنی مرضی تیاری کر کے آئے نا جی، جدو اتو فضل ہوندہ ہے، اتو رحمت ہوندی ہے، تے پھر کوئی گل ہوندی ہے، وہ دی مرضی تو بغیر گل نہیں ہوندی۔ ہن تسی حافظ صاحب تھلے پو تے ثاقب صاحب تسی قریب ہو جاؤ، ہاں یہ تے مناسب نہیں نا جی، تمہیں سیدھے پدریاں کر دیا، میرا ٹائم لگ جانا ہے۔ ایتھے ہو تہاڈی فرنٹ سیٹ آئے ماشاءاللہ۔ خطیب ابن خطیب محترم حافظ اسامہ صاحب بھی تشریف فرما نے، شیخ عبدالوارث صاحب دے صاحبزادے ساڈے بیٹے نے، بڑے پیارے نے، اللہ پاک انہوں نے سلامت رکھے۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ توجہ ایتھے ہی ہو نا۔ توحید ایک ایسا موضوع ہے جڑا بڑا لمبا تے بڑا وسیع عنوان ہے۔ یہ دے وچوں جو میں عرض کرنا چاہنا او اے وے کہ محتاج انسان کی بولو یار، اے آن جان لگی رہنی ہے، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے، یہ لگی رہنی ہے۔ توجہ میرے پر فرماؤ، محتاج بولو، محتاج انسان کدے درد محتاج؟ سارے نہیں بولے، پھر بولیے، اللہ دے درد محتاج۔ اللہ سانو بنا دے، اپنے درد منگتا رکھے، اپنے درد فقیر رکھے، اپنے درد گداگر رکھے۔ جدوں بندہ اللہ دے دردہ محتاج ہوئے گا، ایک کوئی دردہ منگتا ہوئے گا، حج بھی قبول ہوئے گا، عمرہ بھی قبول ہوئے گا، زکوٰۃ بھی قبول ہوئے گی، صدقہ بھی قبول ہوئے گا، خیرات بھی قبول ہوئے گی۔ جدوں بندہ ایک کوئی دردہ روے گا، ایک کوئی دردہ روے گا، کیوں؟ توجہ میرے بزرگوں دوستو، حضرت آدم علیہ السلام تو لگ کے تو جناب عیسیٰ بن مریم تک، اور جناب عیسیٰ بن مریم تو لگ کے جناب محمد مصطفیٰ
پڑھو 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 درود صلی اللہ تعالی علیہ وسلم پیغمبر نے تد رسول نے تد نبی نے تد کدے درد منگتے نے بولیے ذرا کدے درد منگتے نے اللہ دے درد منگتے نے اللہ دے درد محتاج نے میرے بزرگوں دوستو غور فرماؤ جدو بندہ اللہ دے درد منگتا بن کے رہ جاندہ ہے پھر میرا مالک میرا خالق او دی جھولی نو خالی نہیں رکھ دے او دی جھولی نو بھر کے رکھ دے نے جدو بندہ اکو دروازے تے اکو در دے رہ جائے پھر میرا مالک انہوں تھوڑ نہیں آڑ دین دے اللہ فرماندے نے آؤ میرے دروازے تے آؤ میری چوکھڑ تے جدو میرے دروازے تے میری چوکھڑ تے آؤ گے تسی آؤ گے نا منگتے بن کے ہیں تسی آؤ گے نا منگتے بن کے تے کی آ کے کہو گے اللہ ساڈے کول اولاد نہیں اللہ اولاد عطا فرمائے ہیں تے جدو کہو گے اللہ سی بیمار ہاں تے ہن تیرے دروازے تے آئے ہاں اللہ بیماری وچوں شفا دے دے اللہ عزت دے دے مال دین والا بھی اللہ عزت دین والا بھی اللہ چدراہٹ دین والا بھی اللہ سارا کچھ عطا کرن والا کون ہے بولیے بولیے کون سارے بولو کون اللہ فرماندے نے تسی میرے درج محتاج ہو میرے درد منگتے ہو تے میں کلا غنی ہاں میں کلا کی ہاں بولیے بولیے میں کلا کی ہاں غنی ہاں آئیے ذرا توجہ فرمانا اے کیے اینو میدان عرفات آندے نے اینو کی آندے نے میدان عرفات آندے نے تے میدان عرفات دے اندر نا کون آ گئے جناب آدم علیہ السلام تے ماں حوا جدو اللہ پاک نے ایک کیا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ اے میرے پیارے آدم تسی اے جڑا درخت ہے اے دے نیڑے جانا بولو بولو اے دے نیڑے جانا باقی جنت تو اڈی موجہ مانو ایشا لٹو اے دے نیڑے نہیں جانا ازل تو لگ کے تے ابد تک انسان دا جڑا دشمن ہے وہ شیطان ہے شیطان نے اپنا وسوسہ پایا سمجھ آ رہی ہے کو نہیں وہ بولو یار وہ میرے ستے سامعین وسوسہ پایا تے شیطان آندا لے اے بھی کھا نا ایدہ کیوں نہیں پھل کھاندا تے جدو ایدہ پھل کھا لیا پھر جنت دیاں پوشاکاں اتر گئیاں لباس اتر گئے برہنہ ہو کے زمین تے جناب آدم علیہ السلام اور ماں حوا آئیاں اٹھائیے ابن کثیر علامہ ابن کثیر رحمہ اللہ تعالیٰ دی انہاں لکھیا کہ جدو دنیا تے آئے تے اینج کر کے دنیا تے آئے تے درختاں نالوں پتے لا کے اپنے وجود نو ٹاپ رہنے تے 40 سال دا عرصہ گزر گیا ہے 40 سالہ تو بعد رب نے کتھے کٹھیا کیتا ہے میدان عرفات اندر اللہ تو انہوں لے جائے کہو آمین ہاں میں تے چھیتی ہو کے آیا 3 اکتوبر نو واپس آیا اللہ تو انہوں لے جائے تے چھیتی اسے مہینے لے جائے جڑے نظارے رب نے مکے چ رکھے نے مدینے چ رکھے نے دنیا دے کسے خطے چ نہیں امن مکے اندر تے سکون بھی مکے اندر تے امن بھی مدینے اندر تے سکون بھی میدان عرفات چ نا کٹھیا کیتا قرآن دے پہلے پارے چ لکھے اللہ نے خود کلمات سکھائے کہ اینا کلمیاں نال اے میرے آدم منو پکار تے جناب آدم علیہ السلام انج کر کے کٹھے ہو گئے جدو کٹھے ہوئے نا تے اللہ نے پھر کلمے توجہ ہے یا کون نہیں بولو یار کلمے سکھائے اینا کلمیاں نال اپنی محتاجی میں عرض کیتی ہے کہ آج دی میں گفتگو کرنی ہے مسجد دا عنوان توحید ویکھ کے محتاج انسان جی استاذی مکرم شیخ صاحب تشریف لائے نے ایتھے استاد جی ایتھے دعا میرے نیڑے ہو جانی ہے وہ آندے نے دے تو میں تھوڑا جا بچا کے رکھ چلو اسی تو ہن کہن لگی ہے تے لوگ سامنے سامنے لڑ پن گے کہ لو توجہ فرماؤ یار تے اینج جدوں کٹھے ہو گئے نا کلمے کنے سکھائے بولو یار اللہ فرماندے نے اینا کلمیاں نال اپنی محتاجی رکھو میرے آدم
جدو تو انہاں کلمیاں نال پکارے گا نا تے پھر ویخ میں مالک ہاں، میں داتا ہاں، میں مشکل کشا ہاں، انج کر کے ہاتھ چکے. دیکھو پوری کائنات، پوری انسانیت دے باپ آدم علیہ السلام نے ہاتھ کدے اگے چکے نے؟ او بولو یار. انج کر کے اللہ سانو بھی توفیق عطا فرما دے. وہ جتھوں باپ منگے، اللہ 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 اللہ، جتھوں باپ منگے پترانو بھی اتھے ہی منگنا چاہیے. مجاہد اسلام تشریف لے چکے نے ہیں، مجاہد اسلام واقعی مجاہد اسلام ہے. اللہ پاک انہوں نے سلامت رکھے، ایمان سلامتی والی لمبی زندگی نصیب فرمائے. توجہ، ماشاءاللہ کوٹا پورا ہوندہ جاندہ ہے نا جی. میں بھی تو دھیان لایا تھوڑا جہا، گل کریے اگلی تے اینج کر کے نا دامن پھیلایا ہے. اللہ اکبر. وہ جتھوں باپ منگے اولاد نو بھی ادھے بول دے ہو، اولاد نو بھی اتھے ہی منگنا چاہیے نا. تے باپ ساڈا جڑا کدے کولوں منگدا پیا؟ محتاج انسان. توجہ، اینج کر کے دامن پھیلایا ہے. الہ العالمین نے اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ٹھنڈ نہیں پئی محمد صلی اللہ تعالی علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے میں جناب آدم علیہ السلام نو پہلا پارا کلمات آپ ہی سکھائے نے. انج منگ میرے آدم، انج محتاجی کر میرے آدم، انج دا وتیرا بنا، انج دا طریقہ بنا. اے تیری جڑی، اے تیرے جڑے جناب والا، اے تیرے بیٹے بیٹیاں جڑیاں قیامت تک جویں تو منگے تے اونج منگنا. میدان عرفات لگا ہویا ہے نا، او دے در دا منگتا بن جا، او دے در دا فقیر بن، او دے در دا گدا بن، او دے در دا گدا گر بننا. جدو او دے در دا منگتا بن کے روے گا، او دے در دا فقیر بن کے روے گا. مینو اس مالک دی کبریائی دی قسم ہے، نہ مال دی تھوڑا آئے گی، نہ عزت دی تھوڑا آئے گی، نہ جائیداد دی تھوڑا آئے گی. او دے در تے جدو آئے گا خالی چوڑی لے کے آئے گا. پرن والا کون ہے؟ ادھے بول دے ہو، خالی چولیاں نو پرن والا کون ہے؟ کون ہے؟ اللہ ہے بھی کلا. او جنہ اللہ نے کلا سمجھے او ہاتھ چک کے کہو ہے بھی کلا. ویکھ لیا جڑا لال لگدا ہے بھی کلا. او دے دروازے تے آ، او دی چوکھڑ تے آنا. الہ العالمین نے اعلان فرمایا، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اللہ فرماندے نے تسی سارے دے سارے میرے در دے کیو محتاج، فقیر، گدا گر تے منگتے. ماشاءاللہ شیخ المکرم محترم جناب مولانا یوسف صدیقی صاحب ماشاءاللہ تشریف لائے نے. ماشاءاللہ اللہ یہ باغ کھلیا پھلیا روے. مولویاں دی واری آئیے ہیں تھوڑی ٹھلی آمین. اللہ یہ باغ پھلا پھولا رہے ہیں، پھلا پھولا رہے ہیں. چمن میرے شیخ صاحب دی امیدوں دا اللہ صدا پھلا پھولا. توجہ فرماؤ. اللہ فرماندے نے تسی میرے در دے کیو منگتے ہو، فقیرو، گدا گرونا، سارے آنو میں دین والا وا. گل میں کرنا پیا جتھے باپ جھکے ہے، جتھے آدم جھکے آئے نا، جتھے پوری کائنات دا باپ جھک کے پیا کاندا ہے. میدان عرفات لگ گئے تے اللہ پاک نا انج کر کے کلمے سکھائے نے نا. تے حضرت آدم علیہ السلام نا
آندے نے ربا ہن میں کہن لگا وا میں بے بس جو ہویا میں محتاج جو ہویا سونیا ربا میں منگتا جو ہویا الہ العالمین نے اعلان فرمایا اٹھائیے قرآن پاک دا 8واں پارا پروردگار نے اعلان فرمایا جناب آدم علیہ السلام نا اج کر کے دامن پھلا کے کہہ رہے نے سونیا ربا میں تیرے کولوں منگن لگا وا اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا ہے مرالی دے غیور مسلمانہ توجہ فرماندے آ جانا تینوں منگتا بنائے اللہ اپنے در دا تینوں فقیر رکھے اللہ اپنے در دا تینوں گداگر رکھے اللہ اپنے در دا منگتا رہ کے مرو دے دروازے تے فقیر رہ کے مرو دے دروازے تے مشرق وال نہ جایا کر شمال وال نہ جایا کر جنوب وال نہ جایا کر اے جناب والا مغرب وال نہ جایا کر اے کسے دی ٹیری ویکھے اوتے نہ چکیا کر کسے دا دربار ویکھے اوتے نہ جایا کر او دے دربار تے آج دے دربار تے آدم آئے نے نا آ کے کہندے ربا سونیا میں تیرے سامنے دامن پھلا رہا الہ العالمین نے اعلان فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ آندے ربا میں محتاج کی ہویا جے میرے کولو بھول ہو گئی ہے نا کی ہویا جے میرے کولو چھوٹی جی لغزش ہو گئی ہے نا ربا میں تیرے درد محتاج رحم فرما دے جتوں باپ منگے اولاد نو بھی اتوں ہی منگنا چاہیے ہے نا او دے دروازے تے آؤ او دی چوکھڑ تے آنا سبحان اللہ اے او دے دروازے تے آدم منگ دے رہے نو نبی منگ دے رہے ابراہیم منگ دے رہے موسیٰ منگ دے رہے یعقوب تے یوسف منگ دے رہے ہود تے لوط منگ دے رہے موسیٰ ورگے منگ دے رہے او دے دروازے تے آ جدے دروازے تے آمنا دے چن نے مکے منگے ہے سبحان اللہ کہو یار تسی نا کلے تسی نا سبحان اللہ کہو علماء کرام بھی سبحان اللہ کہن ہے یہ انجن نے یہ نہ جدو بولنا نا تھوڑا تھوڑا پھر تھوڑی سبحان اللہ نکلی سارے کہو سبحان اللہ سبحان اللہ میری نا طبیعت میں دسا کیوں خوانا ہونا بار بار ہاں جنت وچ تواڈے بوٹے لگ جان ہیں اینے لگن پھر اتنے کہو ایک مولوی آیا خیالیوں انہیں بار بار ایک ہی گل کہی ہے سبحان اللہ کہہ دیو پھر اللہ اکبر توجہ میرے محبوب نے بھی مکے منگیا کدے کولوں مدینے منگیا کدے کولوں بدر وچ منگیا احد وچ منگیا حنین وچ منگیا خیبر وچ منگیا میرے محبوب نے او دے کولوں منگیا اگے گل کراں توجہ فرما صدیق بھی او دے کولوں منگیا عمر نے بھی او دے کولوں منگیا نا عثمان نے بھی او دے کولوں منگیا طلحہ و زبیر تے جناب علی نے بھی او دے کولوں منگیا سعد و سعید نے انبیاء بھی او دے دروازے دے محتاج نے پیغمبر بھی او دے دروازے دے محتاج نے نبی بھی او دے دروازے دے محتاج نے اج دا وہابی بھی او دے دروازے دا محتاج ہے تے خدا دی قسم سانو فخر ہے مالکا تیرا احسان ہے سانو در در دی کھیت چھانن تو اللہ محفوظ کیتا ہی ایک دروازے تے رکھے ہی ایک دروازے تے رکھے تے مالکا ماری بھی ایک دروازے تے ہی اسا رہنا بھی کدے دروازے تے نا ایکو دے دروازے تے رہے اے سارے منگن والے کدے کولوں منگ دے رہے کدے کولوں بولو یار اللہ کولوں منگ دے رہے تے کتھے منگیا میدان عرفات وچ منگیا نا تے میں تمہیدی کلمات وچ کہہ چکیا کہ 3 اکتوبر نو میں مکہ بھی ویکھیا تے مدینہ بھی ویکھیا تساں بھی جانا یا کون نہیں بولو یار جان دا پروگرام ہے یا نہیں اللہ تانوں مکے لے جائے اللہ تانوں مدینے لے جائے اگلی گل اور کرن لگا ہیں تے پھر شیئر کرنا میں اپنے مجاہد اسلام دی نظر یہ پنڈ مینوں لے کے جاندے ہوندے سن اوتھے چلیے اوتھے واز کرنا ہے اوتھے چلیے اوتھے تقریر کرنی ہے انہاں مینوں نالے جاج دسنی کرنی انج کریا کر ہن مینوں آندے نے تو ہن پھر وہ تے نہیں نہ رہیا میں کروں میرے رب دیاں مرضیاں نا میں وہ ہی ہاں سرفراز ہی ہاں یار انہاں دی نظر میں شیئر کرنا اللہ تانوں مکے لے جائے
بولو یار اللہ تانوں مدینے لے جائے خدا دی قسم مکہ بھی امن والا ہے مدینہ بھی امن والا ہے تے اسے واسطے میں کیا کرنا میں نہ تہاڈی نبض تے ہاتھ رکھ لیا یہ نہ سمجھا کہ متے نال حکمت بھی شروع کیتی سو ہاں وہ مولویاں والی جڑی نبض مولویاں والی وہ مولوی جانتے ہیں تہاڈی نبض تے ہاتھ رکھ لیا مینوں پتہ ہے نا جی تسی ہن یہ سمجھ میں تھوڑا جہا کم شروع ہو جائے لیکن چلو ابتدا وچ اللہ تانوں مکہ بھی دکھائے تے مدینہ بھی بکھائے ہیں مکے خدا دا گھر ہے مدینے وچ مستفاد ہے تے میں اسے واسطے کیا کرنا ہیں بزرگاں دی نظر مجاہد صاحب دی راتیں بھی مدینے کی اچھی کہو سبحان اللہ سارے کہو راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں جینا کیا کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی سارے سبحان اللہ کہو اچھی یار جنہیں کو تسی سبحان اللہ اچھی کہیے نا یہ نہیں سبحان اللہ میں شعر نہیں کدی سنایا یا سبحان اللہ کس کے کہو یا میرا شعر واپس کر دے لاؤ لاؤ زور جلا راتیں توجہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں جینا کیا کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اج مینوں نا زیادہ سواد دسا کیوں آن ڈیا ہے میں ادھر وہنا پیا تے ادھر بھی برادر اکبر نے تے جی ادھر وہنا تے ادھر بھی برادر اکبر نے بڑی دیر بعد نا میں وچ پھس گیا بڑی دیر بعد میں وچ پھس گیا تے انشاءاللہ مینوں یہی امید ہے کھبیوں سجیوں دعاواں ہو رہی نے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں جینا کیا کیا بات ہے جینے کی مرنے میں مرنا کیا کیا بات ہے مرنے کی راتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی توجہ توجہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ ہوئے گزرے تھے عرصہ ہوئے گزرے تھے طیبہ کی وہ گلیوں میں عرصہ ہوئے گزرے تھے طیبہ کی وہ گلیوں میں عرصہ ہوئے گزرے تھے طیبہ کی وہ گلیوں میں اس وقت بھی گلیوں میں اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی عرصہ ہوئے گزری تھی طیبہ کی وہ گلیوں میں طیبہ کی وہ گلیوں میں اس وقت بھی گلیوں اس وقت بھی گلیوں اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی توجہ میرے بزرگوں دوستو غور فرمانا جڑی گل میں کرنا پیا آدم کدے کولوں منگے ہے وہ بھلے میرے سامعین ہیں نالے بھلے سامعین نالے ستے سامعین آدم نے کدے کولوں منگے ہے بولو یار تے پھر میں قرآن دا ایک اور مقام پڑھن لگا اللہ فرماندے نے میں کون میں تے آوازاں دینا وا میں تے پکاراں دینا وا میں تے صداواں دینا وا اے میرے پروردگار تو کیڑی آواز دینا اللہ فرماندے نے میں کہنا وا وقالا ربکم ادعونی استجب لکم
آؤ میں تواڈیاں دعاواں سنن والا، میں تواڈیاں فریاداں سنن والا، میں تواڈیاں فریاد رسیاں سنن والا، آؤ میرے دروازے تے آؤ نا، آؤ میری چوکھڑ تے آؤ نا۔ قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، الہ العالمین نے اعلان فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ فرماندے نے میں میرے اگے سوال کرو، میرے اگے التجا کرو نا، میں تواڈے قریب ہاں، میں تواڈیاں گلاں سنن والا، میں تواڈیاں فریاداں سنن والا۔ میرے دروازے تے آؤ، میری چوکھڑ تے آؤ نا، میرے تو علاوہ اور کوئی نہیں سنن والا، میرے تو علاوہ اور کوئی نہیں سنن والا۔ آؤ میرے دروازے تو، سونے ربا اے تیرے بندے تے تیریاں بندیاں تیرے در تے آئے۔ اللہ یہ سوال کردے نے پہ کہ رب کتھے وے؟ اللہ فرماندے نے قرآن پڑھ کے سنانا، ہیں پوڑی لانی پیندی ہے، لا تیرا منکا ٹوٹے، ایتھے لا ذرا پوڑی، اوتھے تے لانی، ایتھے لا۔ اللہ کتھے وے کتھے وے؟ اللہ فرماندے نے یاری لاؤ قرآن والی، یاری لاؤ قرآن والی تے یاری لاؤ حدیث مصطفیٰ والی۔ سونے ربا کتھے کر کے رہنا ہے؟ اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ، سبحان اللہ کہو یار، وَنَحْنُ أَقْرَبُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ فرماندے نے پوڑیاں لان دی ضرورت نہیں، وسیلے وسیلے پان دی ضرورت نہیں، میں تواڈے ساریاں دی شاہ رگ نالوں بھی نیڑے واں۔ جنہ رب نیڑے وے اینا باپ نیڑے نہیں، جنہ رب نیڑے وے اینی ماں نیڑے نہیں، جنہ رب نیڑے وے ایڈا یار نیڑے نہیں، جیڈا رب نیڑے وے ایڈا بیلی نیڑے نہیں نا۔ اور رب تے تیرے نیڑے وے، رب تے ادھی رات نو ہی فریادہ کردا ہے، حل من مستغفرین حل من مستشفین حل من مستغفرین۔ آؤ کملیا میرے دروازے تے میری چوکھڑ، ربا کی لین؟ اللہ فرماندے نے منگدا جو پھرنا ہے اولاد اولاد، تے کدی ادھی رات نو میرے دروازے تے بھی آ کے کہہ تینوں نہیں پتا میں بغیر باپ تو جناب مریم نو عیسیٰ عطا کر دیتا ہے، تے تینوں نہیں پتا میں تینوں بھی دین تے قادر ہاں۔ آ تے صحیح میرے دروازے تے، آ تے صحیح میری چوکھڑ تے، آ میرے دروازے تے بے اولاد، کھلا رب دا دروازہ، کھلی ہے پروردگار دی چوکھٹ 24 گھنٹے کھلی رہندی ہے۔ میرے بزرگوں دوستو او دے مالک دے دروازے تے آؤ، اولاد منگے تے رب اولاد دے وے، تے جے گناہاں دی معافی منگے اللہ گناہاں دی معافی دے وے نا۔ او دے دروازے تے آنا، جدو او دے دروازے تے آئے گا، کھلا مالک دا دروازہ ہے، کھلا کھلا بند بند دیکھیا جے ہیں الحیو، بولو یار الحیو القیوم، زندہ رہن والا قائم رہن والا کون ہے؟ اللہ دے دروازے تے آؤنا، اسے واسطے فرمایا کیا کرنا یا حیو یا قیوم یا حیو یا قیوم۔ سارے نبی تیرے درد سوالی، سارے نبی تیرے درد سوالی، یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم۔ حضرت آدم جب پریشان ہوئے تیرے در تے آئے، تیرے آگے روئے، تو ہی ان کی مشکل ٹالی، یا حیو یا قیوم
یا حیو یا اللہ کون ہے؟ الحی القیوم، او دے دروازے تے آنا، او دی چوکھڑ تے آ۔ ایک مثال قرآن وچوں تے اپنی گل نو ختم کرن لگا وا۔ آئیے ذرا توجہ فرمانا، اے کون ہے؟ اے رب دا کلیم ہے، سبحان اللہ۔ اے کون ہے؟ اے کوہ طور تے گلاں کرن والا، اے اللہ دے نال۔ ایک چھوٹی جی گل بھی کر دیا، میں تمیدی کلمات کیا جدوں میں آیا نا مسجد دے اتنے لکھیا مسجد توحید، تو میرے اندروں گل نکلی مالکا موضوع تے تیرے نبی دی مصطفیٰ دی شان وچ لے کے آئے سا، لیکن توحید نہ لکھے اج توحید دی گل ہی ہو جائے، لیکن تھوڑی جے ایک گل کرن لگا توجہ فرمایا جے۔ جناب موسیٰ علیہ السلام مدینہ المنورہ دے اندر نا نبی دے یار بیٹھے نے، سبحان اللہ کہو یار، تے نا گلاں ہو رہی نے، اللہ نے نا کسے نو کلیم بنایا ہے، سمجھ آ رہی ہے کون نہیں؟ آ رہی ہے کون نہیں؟ یا اتوں تو لنگتی جا رہی ہے؟ اللہ نے کسے نو، کہ نبی دے یار بیٹھے نے، صحابہ اکرام بیٹھے نے، سبحان اللہ، اور صحابہ اکرام دی جتی تو کائنات نو قربان کرا، بیٹھے نے سارے، کسے نو رب نے کلیم اللہ بنایا ہے، کسے نو رب نے ذبیح اللہ بنایا ہے، کسے نو رب نے روح اللہ بنایا ہے، کسے نو رب نے خلیل اللہ بنایا ہے، تے گلاں ہو رہی نے، تے چلدیاں نا تھوڑی دیر بعد آمنہ دا چن بھی آ گیا، عبداللہ دا لال بھی آ گیا، تے حضور فرماندے نے خیر سی کی کہن ڈے سو اللہ اکبر، وہ تے پھر ادب دی انتہا ہے نا جی، ہیں اینج نظریں چکیاں ہون گیا، حضور کچھ نہیں، حضور فرماندے نے کچھ نہیں، میں سنتے لیا گل تے انہیں کہ بس اے کرنے ہیں، کوئی حبیب اللہ، کوئی کلیم اللہ ہے، کوئی خلیل اللہ ہے، کوئی روح اللہ ہے، تے ایس گل چ پے ہیں تے گل دل چاہیے کہ ساڈے محبوب نو رب نے کی آکھیا؟ آمنہ دے چن فرماندے نے تسی اس گل تے راضی نہیں، مینوں رب نے حبیب اللہ بنایا ہے، مینوں رب نے حبیب اللہ بنایا ہے، تے ایک ضرب لان لگا، پھر مثال قرآن وچوں دے کے اپنی گل مکاواں گا، ایک ضرب لان لگا تاکہ یہ بھی حصہ پی جائے، کیونکہ جتھے توحید ہے اوتھے حضور دا بھی تھوڑا جہا ذکر ہونا چاہیے، تے توجہ، تے پھر میں اس ایک واسطے کہ جدو آئے ہون گے نا تے ساریاں گلاں ہون گیاں تے رج رج کے وہندے ہون گے، پھر میں اس دے واسطے کیا کرنا؟ سبحان اللہ کہو سبحان اللہ۔ وہ شعر سنا لگا تانوں، مفت دا شعر، ہاں سبحان اللہ۔ حضور نا مکھ ویکھیا نبی دے یاراں نے، جدو مکھ ویکھیا نا تے مکھ ویکھ کے پھر آندے ہون گے دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، سارے کہو سبحان اللہ۔ دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، اتے سونا اتے سونا اتے سونا، سبحان اللہ گھر چھڈ آئے ہو۔ دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، اتے سونا اتے سونا اتے سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں، لبڑا کتوں رب نے دوجا بنایا ہی کوئی نہیں، الہ العالمین نے اعلان فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ فرماندے نے تسی سارے منگتے ہو، تسی سارے بولو منگتے ہو۔ جناب موسیٰ علیہ السلام نا چلدیاں ہاں خطیب ابن خطیب محترم جناب مولانا اسد الرحمان شفیق صاحب، میں پھر گل ٹوکیے تے پھر شروع کر دیاں گا۔ میں تمیدی کلمات کیا ہے کہ اے میرے ڈاکٹر صاحب دا شہر ہے، اے میرے شیخ صاحب دا شہر ہے،
تے نال میں یہ بھی کہا ہے اللہ ڈاکٹر صاحب دے درجات بلند فرما دے. دوبارہ کہن لگا آمین کہو یار. اللہ اس گلشن نو اس باغ نو علماء والے گلشن تے باغ نو صدا اللہ قائم رکھے. توجہ گل کر رہا ہاں. جناب موسیٰ علیہ السلام ایک مثال اللہ دے قرآن وچوں تے اجازت چان لگا وا. انج کر کے جناب موسیٰ علیہ السلام دے کولوں گل میں کر رہا. میرا موضوع میرا ٹاپک اج دا اے وے محتاج انسان کدے درد اللہ دے درد محتاج انسان بن جا بن جا بن جا بن جا مالک دے درد محتاج بن جا. ہاتھ چک کر کے کیا کر کوئی کسے درد منگتا کوئی کسے درد سوالی ہے. اسی اکو درد سوالی ہاں جدے درد آدم تو لگ کے عیسیٰ بن مریم تک نا عیسیٰ بن مریم تو لگ کے محمد مصطفیٰ تک نا اور محمد مصطفیٰ تو لگ کے ابو بکر صدیق تک نا ابو بکر صدیق تو لگ کے آخری صحابی حضرت ابو طفیل تک جڑا ہے نا سارے محتاج نے جناب موسیٰ علیہ السلام نا. اج کر کے ایک بندہ مر گیا چل دیا اے جنابے والا بندہ قتل ہو گیا. جان اپنی نو بچان دیا ٹر پینے چل دیا رائے پہ گئے نہ اگے دا پتا نہ پیچھے دا پتا رائے پہ گئے پیراں وچوں بھی لنگائے جناب موسیٰ تے پیٹوں بھی لنگائے تے کی آندے نے ربا میں تیرے درد محتاج ہاں. ویکھ کون رب دا کلیم اللہ دا در نہیں چھڑیا مالک دی چوکھٹ نہیں چھڑی اللہ دا دروازہ نہیں چھڑیا. آ تو ہی کملیا اللہ دے دروازے تے آ جا منگتا بن جا اللہ دے دروازے دا فقیر بن جا اللہ دے دروازے دا گداگر بن جا اللہ دے دروازے دا چمٹ جا اللہ دے دروازے نو اللہ دے دروازے تے آ کے چک جا سجدہ کرے گا تے انج سمجھی کہ جویں رب دے پیراں وچ سر رکھ دتا ہے نا. توجہ میں گل کر رہا وا. انج کر کے بندہ مر گیا چل دیا راہ وچ رک گئے نے. ادھر جناب والا پیچھے چڑھی ہوئی قوم مار کا پیچھے لگا ہے. رب جنوں بچان تے آئے کوئی مار نہیں سکدا رب جنوں مارن تے آئے کوئی بچا نہیں سکدا. ویکھنا رب بچان لگائی کیویں بچان لگا تے رب فریاداں کیویں پوریاں کرن لگا. اللہ کیویں محتاجی دا حل کرن لگے نے اللہ کیویں روٹی دین لگے نے. اے نا اج کر کے اللہ دا قرآن سننا اللہ دا قرآن کھولیے تے پڑھیے. توجہ فرمانا جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے نا اج کر کے اللہ دا کنڈا کھڑکایا تے کی کہندے نے رب انی لما انزلتا الی من خیر الفقیر. سونیا ربا میں تیرے درد منگتا فقیرا روٹی کوئی نہیں اللہ روٹی دے دے راہ بھلیا اللہ رائے پا دینا. سونیا ربا میں فقیرا تو غنی ہے سونیا ربا میں تیرے درد منگتا وا. اللہ فرما دے نے اے موسیٰ تو میرا در نہیں چھڑیا میری چوکھٹ نہیں چھڑی میرا دروازہ نہیں چھڑیا. موسیٰ مینوں بھی کسے پروردگار نہیں کہنا مینوں بھی کسے رب نہیں کہنا. اے موسیٰ میں روٹی بھی دیواں گا تے روٹی پکان والی بھی دیواں گا روٹی بھی دیواں گا تے روٹی پکان والی بھی دیواں گا. وہ سارا کچھ دین والا کون ہے بولو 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 ذرا کون ہے سارا کچھ دین والا کون ہے عزت دین والا کون ہے مال دین والا کون ہے بیماری تو تندرستی دین والا کون ہے. کملیا او دے دروازے تے آنا پھر میرے مالک نے روٹی بھی دتی تے روٹی پکان والی بھی دتی. جناب شعیب دی بیٹی حضرت موسیٰ دے نکاح وچ آئی ہے نا. کملیا جدو نبی او دے دروازے تے منگتے جدو پیغمبر او دے دروازے تے منگتے رسول او دے دروازے تے منگتے تو کیوں جانے غیراں دے دروازے تے کیوں جانے غیراں دی چوکھٹ تے نا. پھر آخری گل کراتے اجازت
اجازت چاہواں او دے دروازے تے آ جدے دروازے تے انبیاء آئے، او دے دروازے تے آ جدے دروازے تے پیغمبر آئے، او دے دروازے تے آ جدے دروازے تے رسول آئے، او دے دروازے تے آ جدے دروازے تے آمنہ دا چڑھا آیا، عبداللہ دا لال آیا، حلیمہ دا پتر آیا، شیمہ دا ویر آیا تے وہابیہ دا پیر آیا۔ او دے دروازے تے آنا، اسے واسطے میں کیا کرنا، اسے واسطے میں کیا کرنا، او دے دروازے تے آ، او دی چوکھٹ تے آ جدہ دروازہ بند نہیں ہوندا۔ ہائے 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 ہیں ایتھے ہو رہا نا جی سن 2024 دے اندر الیکشن، کر لو تیاری جدھر دی کرنی جے، دے لو ووٹ جنوں دینا جے، میں نہیں آندا انہوں دیو جنوں مرضی دیو، لیکن سوچ سمجھ کے دیا جے ہیں تے سارے دے دروازے کھلے ہونے نے۔ ساڈے ال آؤ جی اسی اے کر دیاں گے، ساڈے ال آؤ اسی اے کر دیاں گے، اینج وعدہ گھاٹا ہونا پھر دروازے بند، او دے دروازے چاہو جدہ دروازہ بند ہی نہیں ہوندا، جدہ دروازہ بند او بولو بند نہیں ہوندا، کھلا رہندا 24 گھنٹے۔ صدر دا دروازہ عشاء تو بعد بند ہے، وزیر دا دروازہ بند، مشیر دا دروازہ بند، ایم پی تے ایم ایل اے دا دروازہ بند۔ اے میرے اللہ مرالی والے دے غیور مسلمان میرے کولو سوال کر دینے دروازہ کدا کھلائے نا، دروازہ رب دا کھلائے تے 24 گھنٹے کھلائے، 24 گھنٹے کھلائے نا، او دے دروازے تے آنا۔ اسے واسطے پھر آخری گل تے اجازت چان لگا، اسے واسطے پھر میں کیا کرنا، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے جی، ویکھی تینوں رنگ لان والا کون ہے؟ او بولو نبی پیغمبر رسول پیر ولی رنگ ہے، انہاں ساریاں نوں رنگ کنے چاڑے ہیں اللہ تے ڈون سبحان اللہ کہو ایک جملہ دے آ گیا کوئی اللہ نے تے رنگ چاڑ دیتا ہے توحید دا کالے جا رنگ والے بلال نوں او دے نہیں کوئی رنگ لا سکیا ہے، او دے نہیں کوئی رنگ لا سکیا، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ نوجوان بولو، وڈیرے بولو، سارے بولو سبحان اللہ۔ اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے جی، ویکھی تینوں رنگ لگ جان گے، مولا دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے جی، ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ رحیم ہے، اللہ رحیم ہے، بڑا کریم ہے، رو کے تو رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، رو کے تو رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ او دے دروازے تے آؤ، او دی چوکھٹ تے آؤ، محتاج بن کے رہو، منگدے رہو، منگدے رہو، منگدے رہو ہیں، تسی منگدے جاؤ گے میرا اللہ دیندا جائے گا، تسی منگدے جاؤ گے اللہ چولیاں پردا جائے گا، تسی منگدے جاؤ گے اللہ تھوڑا پوریاں کردا جائے گا، کیونکہ الہ العالمین نے اعلان فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ غنی ہیں، اسی سارے یا ایھا الناس دے اندر سارے ہی آ گئے ہیں، سارے ہی آ گئے۔ اللہ دے نے تسی سارے میرے درد منگتے ہو، فقیر ہو، گداگر ہو، تسی میرے درد منگتے رہو، میں غنی ہاں، میں دین والا۔ اللہ سانو اپنے درد منگتا تے فقیر رکھے، ہمیشہ او دے کولو منگن دی توفیق عطا فرمائے۔ آخر دے اندر ایک اعلان سماعت فرمانا انشاءاللہ الرحمن 3 نومبر بروز جمعرات با نماز عشاء جامعہ مسجد مدنی اہل حدیث مجاہد اسلام حضرت مولانا محمد اسماعیل مجاہد صاحب علی وہ تھے انشاءاللہ